میٹھی میٹھی سونی ہے زبان سونے دی، جگ نالو آلہ یارو شان سونے دی۔ جنہ دا ایمان ہے میرے پیغمبر دی سارے جگ نالو شان اچھی ہے، سجا چکے کو سبحان اللہ۔ او بولو نہیں تے میں مڈوں تقریر شروع کر لینی۔ میٹھی میٹھی سونی ہے زبان سونے دی، جگ نالو آلہ یارو شان سونے دی۔ رب نال او دیاں نے گلاں گوڑیاں، دیوے سونے نو گلی مالوریاں۔ خطاب واسطے میں دعوت دینا بلبل قرآن، خطیب پاکستان، داعی کتاب و سنت حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ جدوں دا پروگرام شروع ہویا ہے کوئی نعرہ شارہ نہیں وجہ، ذرا نعرہ مارو کا نعرہ تکبیر۔ ہولی بولو یار، ہلے 12 نہیں وجے تو اڈے پہلے ہی وج گیا۔ نعرہ تکبیر۔ تو اڈی سہولت واسطے ذرا پروگرام مختصر کیتا ہے، پھر بھی نہیں بول دے جے نعرہ تکبیر۔ جنہ جنہ نعرے دا جواب دے دیتا ہے تھوڑے جگے ہو جو، جنہ نہیں دیتا اتھے ہی بیٹھے، اللہ نے پتہ لگ جائے گا۔ ماشاءاللہ۔ نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، مقام مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قد افلح المؤمنون، او کما قال اللہ تعالی فی مقام آخر، اولئک الذین صدقوا وَأُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ۔ رکھ سائیں دے صحابہ نال پیار، جڑے جنت دے گن سردار تے دنیا من گئی ہے۔ رکھ سائیں دے صحابہ نال پیار، جڑے جنت دے گن سردار تے دنیا من گئی ہے۔ او نہ باجو نہ بیڑا پار، چھڑ زد نہ کر انکار تے دنیا من گئی ہے۔ جنہ اتے رحمتاں دا رنگ چڑھیا، جنہ اتے رحمتاں دا رنگ چڑھیا، 23 سال سائیں کولوں جنہ پڑھیا۔ جنہ اتے رحمتاں دا رنگ چڑھیا، 23 سال سائیں کولوں جنہ پڑھیا۔ آئے سر تے صدمے ہزار، رہ پھر بھی نبی دے خدمت گزار تے دنیا من گئی ہے۔ رکھ سائیں دے صحابہ نال پیار، رکھ سائیں دے صحابہ نال پیار، جڑے جنت دے گن سردار تے دنیا من گئی ہے۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زی وقار سامعین و سامعات، ماشاءاللہ میرے تو قبل نوجوان مبلغ اسلام خطیب اسلام مولانا محمد بلال حنیف صاحب حافظہ اللہ تعالی، سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی عظمت شان سیرت بیان کر رہے سن، اور انہاں تو پہلا مولانا عمر ربانی صاحب، جماعت دا عظیم سرمایہ حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ، اور دیگر علماء کرام، قرائے کرام، شعراء کرام تو صحباب نال ہم کلام ہو چکے۔ برادر اکبر مولانا قاری محمود الحسن ساکی صاحب اسٹیج دی زینت نے، مولانا عبد المنان صاحب
حافظ محمد راشد یعقوب صاحب دیگر نوجوان جنہاں اج دی وزم نو سجایا، اللہ رب العالمین سب تے اپنیاں خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ قرآن پاک دی سورہ مومنون دی ایک آیا مبارکہ تساں احباب دے سامنے تلاوت کیتی، اور سورۃ البقرہ دی آیت نمبر 177 دا آخری حصہ تلاوت کرن دی سعادت حاصل کیتی۔ اللہ تعالیٰ نے دونوں آیات دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون، مومن کامیاب ہو گئے۔ اس امت دے سب تو پہلے مومن اصحاب محمد نے صلی اللہ علیہ وسلم۔ ایک باری سارے بول کے گواہی پاؤ، اس امت دے سب تو پہلے مومن کیڑے نے؟ کون نے؟ قرآن پاک دے اندر جتھے بھی لفظ مومن آیا او دے تو مراد صحابہ کرام۔ پہلے نمبر تے کون نے؟ تقریباً 750 دے قریب 767 آیات ایسیاں نے جنہ دے اندر اللہ تعالیٰ نے کسی نہ کسی طریقے نال صحابہ کرام نو بیان فرمایا۔ جڑا بندہ او دا کوئی بھی مسلک ہوئے، کوئی بھی مذہب ہوئے، او صحابہ تے اعتراض نہیں کردا، او قرآن پاک دیاں 767 آیات تے اعتراض کردا تے جدا قرآن پاک تے اعتراض ہے او دا اپنا ایمان سلامت نہیں۔ ساڈا ایمان ہے قرآن بھی سچا تے نبی پاک دے صحابہ بھی سچے۔ اللہ رب العالمین نے پہلی آیت دے اندر سورۃ المومنون دی پہلی آیت دے اندر مومناں دی کامیابی دا تذکرہ فرمایا۔ 10 آیتاں تو بعد اللہ تعالیٰ نے انہاں دے انعامات دا تذکرہ فرمایا۔ صحابہ دیاں جڑیاں صفات سن، جڑیاں خوبیاں سن، اللہ نے اس سورہ مومنون دی ابتدائی آیات دے اندر 7 خوبیاں بیان کیتیاں۔ 7 خوبیاں بیان کرن تو بعد اللہ فرماندے نے اولئک ھم الوارثون، یہی لوگ نے جڑے وارث نے۔ اللہ سنیا کادے وارث نے؟ فرمایا الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ جنتاں ایک جنت ہے تے ایک جنت الفردوس ہے۔ اللہ تعالیٰ نے اپنے مومن بندیاں نو جنت دینی تے صدقے جاواں اللہ نے صحابہ واسطے ڈائریکٹ ہی جڑا اعلان کیتا ہے جنت الفردوس دا اعلان کیتا ہے۔ سورۃ المومنون دے اندر اللہ تعالیٰ نے 7 خوبیاں بیان کر کے صحابہ دے جنتی ہون دا اعلان کیتا، اور سورۃ الفرقان دے اندر آخر رکوع دے اندر اللہ رب العالمین نے صحابہ کرام دیاں 13 خوبیاں بیان کیتیاں۔ کنیاں؟ 7 تے 13 20۔ اللہ تعالیٰ نے 7 خوبیاں سورہ مومنون دے اندر بیان کیتیاں، اور 13 خوبیاں سورہ فرقان دے اندر بیان کیتیاں۔ اور جڑیاں 13 خوبیاں نے نا وہ کتوں شروع ہوندیاں نے؟ اندازہ لگانا صحابہ دی سیرت دا، اندازہ لگانا صحابہ دی مقام دا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے الصلاۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما
إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما صدقے جاواں صحابہ دیاں خوبیاں بیان ہو رہی نے کون بیان کر رہا ہے قرآن بیان کر رہے صدقے جاواں تے دسو قرآن سچا ہے کہ نہیں ہے اللہ دی قسم قرآن پاک دی تے شاد مد دے اندر بھی شک کوئی نہیں تو جڑا بندہ قرآن پاک دی ایتاں دے شک کردا ہے او دے نال وڈا کوئی بے ایمان او دے نال کوئی وڈا بے شرم کوئی نہیں صحابہ ایمان دے سچے صحابہ دیاں خوبیاں صحابہ دیاں صفتاں اللہ اکبر اللہ نے آخر تک 13 خوبیاں بیان کیتیاں فرمایا میرے پیغمبر دے صحابہ اللہ دے ولی حضرات کو اور بھی گل ذہن چ رکھے آجے جدوں ولایت دا آغاز ہوندے اس امت دے سب تو پہلے ولی کون نے ایک باری تو سب بولنے پھر انشاءاللہ میری تقریر سیدھی ہو جانی ہے اس امت دے سب تو پہلے ولی کون نے اس امت دے سب تو پہلے نمازی کون نے اس امت دے سب تو پہلے غازی کون نے اس امت دے سب تو پہلے مجاہد کون نے اس امت دے سب تو پہلے غازی کون نے اس امت دے سب تو پہلے شہید کون نے اس امت دے سب تو پہلے قاری کون نے اس امت دے سب تو پہلے نبی پاک دے وفادار کون نے اس امت دے سب تو پہلے نبی پاک نال وفاداریاں کرن والے آپ دیاں تابعداریاں کرن والے کون نے اس امت دے سب تو پہلے تہجد گزار کون نے اس امت دے سب تو پہلے حیات دار کون نے اس امت دے سب تو پہلے جہاد کرن والے کون نے صحابہ آئیے خرات نبی پاک دے اصحاب اللہ نے انہاں دیاں اداواں نو بیان کیتا سورہ فرقان دے اندر 13 خوبیاں بیان کر کے اللہ فرماتے نے اولئک یجزون الغرفۃ بما صبروا ویلقون فیہا تحیۃ وسلاما خالدین فیہا حسنت مستقرا ومقاما اتھے اللہ تعالیٰ نے 7 خوبیاں بیان کر کے صحابہ دی جنت بیان کی تھی ایتھے 13 خوبیاں بیان کر کے اللہ نے صحابہ واسطے جنت دے اعلان کیتے آئیے ایک اور مقام سنو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے الصلاۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآت المال علی حبہ ذوی القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب واقام الصلاة وآت الزکاة والموفون بعہدہم اذا عاہدوا والصابرین فی البأساء والضراء وحین الباس اولئک الذین صدقوا واولئک هم المتقون
اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر بھی اصحاب محمد دیاں 4 بنیادی خوبیاں بیان کیتیاں۔ اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر 4 گلاں بیان کیتیاں نے۔ پہلے نمبر تے اللہ نے ایمانیات بیان کی تھی، دوسرے نمبر تے اللہ تعالیٰ نے خلاقیات بیان کی تھی، تیسرے نمبر تے اللہ نے عبادات بیان کی تھی، چوتھے نمبر تے اللہ تعالیٰ نے استقامت بیان کی تھی۔ میں صحابہ دا ایمان ویناما اللہ دی قسم پوری کائنات دے اندر نبی دے یاران دے ایمان ورگا ایمان نظر نہیں آندا۔ ایتھے بھی میرا دل کردہ میں تنو قرآن سناواں۔ اللہ فرماندے نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ صحابہ دا ایمان فرمایا وَالَّذِينَ آمَنُوا وَغَادَرُوا وَجَاهَدُوا فِي سَبِيلِ اللَّهِ وَالَّذِينَ آوَوا وَنَصَرُوا أُولَئِكَ هُمُ الْمُؤْمِنُونَ حَقًّا لَهُم مَغْفِرَةٌ وَرِزْقٌ كَرِيمٌ۔ صحابہ دا ایمان فرمایا كتب في قلوبهم الإيمان۔ صحابہ دا ایمان فرمایا ولیکن اللہ حبب الیکم الایمان۔ صحابہ دا ایمان فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ صحابہ دا ایمان ورگا ایمان کوئی نہیں۔ اگے اللہ تعالی نے صحابہ دی احترام انسانیت اخلاقیات بیان کیتیاں۔ فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ صدقے جاواں اس صحابہ دے اخلاقیات بیان ہو رہے نے۔ تیسرے نمبر تے آیت دے اندر اللہ نے صحابہ دی عبادات بیان کیتیاں۔ اللہ فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والغافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ صحابہ دے ایمان ورگا ایمان ہے، صحابہ دی اخلاقیات ورگیاں کسے دیاں اخلاقیات کوئی نہیں، تے صحابہ دی عبادات ورگیاں عبادتاں کوئی نہیں، انہاں دیاں عبادتاں اللہ دا قرآن بیان کرے۔ تے صحابہ دی استقامت اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ التی کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم۔ صحابہ دی استقامت فرمایا ان اللہ اشتری من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون فیقتلون۔ قرآن بیان کر رہے صحابہ نو اس آیا مبارکہ دے اندر اللہ نے پہلے ایمان بیان کیتا، پھر اللہ تعالیٰ نے اخلاقیات بیان کی تھی، پھر اللہ تعالیٰ نے عبادات بیان کی تھی، پھر اللہ تعالیٰ نے استقامت بیان کی تھی۔ 4 خوبیاں اصحاب محمدیاں بیان کر کے اللہ فرماتے نے الذین
الذین صدقوا وَأُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ۔ فرمایا کاڑیا تو جو کہنا ہے کہہ لے، میں رب کہہ رہا اے سچے بھی نے تے متقی بھی نے۔ اللہ اکبر۔ لا میرا خیال ہے کہ میں تو انہوں کو 15 کہتا سنا دیتیاں نے۔ اللہ اکبر۔ لا اللہ دی قسمیں، صحابہ دی عصمت، صحابہ دا شان، صحابہ دا مقام، لو ترجمہ کریے۔ میں نوکر پاک صحابہ دا، میری جند تے جان صحابہ ہیں۔ لے تسی بھی نوکر ہو، ذرا کہو سبحان اللہ۔ ساڑھی آواز دی تھوڑی جی کٹن ختم کرو۔ میں نوکر پاک صحابہ دا، میری جند تے جان صحابہ گر، میری جند تے جان صحابہ گر۔ رب پاک جنہ تے راضی ہے، تیری کیوں کر شکوہ بازی ہے۔ قرآن جنہ دا قاضی ہے، او عالی شان صحابہ ہیں، او عالی شان صحابہ ہیں۔ میں نوکر پاک صحابہ دا، میری جند تے جان۔ لفظ صحابہ تواڈی زبان وچوں سننا چاہنا۔ میری جند تے جان، میری جند تے جان، میری جند تے جان صحابہ گر۔ او غدایت دے یار ستارے گر، تائیوں لگ دے سانو پیارے گر۔ او غدایت دے یار ستارے گر، تائیوں لگ دے سانو پیارے گر۔ جنہ تن من سائیں تو وارے گر، جنہ تن من سون تو وارے گر۔ او عالی شان صحابہ گر، او عالی شان صحابہ گر۔ گونج پاؤ میں نوکر پاک، میں نوکر پاک صحابہ دا، میری جند تے جان صحابہ گر۔ بڑا بڑا جملے انشاءاللہ میں گارنٹی نال کہنا، ہون تک جتنی تھکاوٹ ہوئی جملہ سن کے اتر جائے گی۔ ایڈا پیار والا، ایڈی محبت والا جملہ۔ قربان میں ساڑھ دیاراں تو، انہاں چوہاں پنجاں باراں تو۔ الحمدللہ اسی صحابہ والے بھی اور اہل بیت والے بھی ہیں۔ کو الحمدللہ، گج کے کو الحمدللہ۔ ساڑھا صحابہ بغیر بھی گزارا نہیں، اہل بیت بغیر بھی گزارا نہیں۔ قربان میں ساڑھ دیاراں تو، انہاں چوہاں پنجاں باراں تو۔ 1,44,000 تو، 1,44,000 تو، او پاک زشان صحابہ گر، او پاک زشان صحابہ گر۔ میں نوکر، آخری باری گواہی پاؤ، کھل کے پاؤ۔ میں نوکر پاک، میں نوکر پاک صحابہ دا، میری جند تے جان صحابہ گر۔ صدقے جاواں اصحاب محمد، او نبی پاک دے یار نے جنہ دیاں خوبیاں اللہ دا قرآن بیان کر رہے ہیں، اور قرآن دیاں ایتاں اصحاب محمد دیاں صفتاں بیان کر رہی ہیں۔ حضرات میں نبی پاک دے یاراں دیاں خوبیاں قرآن دی روشنی دے اندر پڑھدا جاواں پڑھدا جاواں پڑھدا جاواں، بڑا وقت درکار ہے، لیکن آئیے نبی پاک دے یاراں دیاں خوبیاں وچوں ایک خوبی بس 10-15 منٹاں وچ بیان کر کے تو آڑے کون اجازت لینے نہیں ہے۔ حضرات آئیے
اصحاب محمد عبادت دے بھی آلہ، سخاوت دے بھی آلہ، صداقت دے بھی آلہ، شجاعت دے بھی آلہ، میرے پیغمبر دے یار وفاداری دی مثال، میرے پیغمبر دے یار اللہ دی قسم یاری دی مثال، میرے پیغمبر دے یار تابع داری دی مثال، میرے پیغمبر دے یار ہر معاملے دے اندر مثالی نظر آندے نے۔ لیکن نبی پاک دے صحابہ دی نبی پاک نال محبت مثالی نظر آندی ہے۔ جویں نبی پاک دے یاراں نے سانو نماز پڑھنی سکھائی، جویں نبی پاک دے یاراں نے سانو جہاد کرنا دسیا، جویں اصحاب محمد نے سانو تلاوت کرنی دسی، جویں اصحاب محمد نے سانو عبادت کرنی دسی، جویں اصحاب محمد نے آپس دے اندر محبت سانو دسی، ایویں نبی پاک دے یاراں نے نبی پاک نال محبت کرم دا طریقہ دسیا۔ کدی حضرت ابو بکر محبت دی مثال بندے نظر آندے نے، کدی حضرت عمر محبت دی مثال بندے نظر آندے نے، کدی حضرت عثمان محبت دی مثال بندے نظر آندے نے، کدی حضرت علی محبت دی مثال بندے نظر آندے نے۔ میں صدقے جاواں اصحاب محمد دی نبی پاک نال وفا تے محبت تو اللہ دی قسمیں جل دے انگاریاں تے لیٹ گئے نے، انگاریاں تے لیٹ کر کے چربی پگل پگل کر کے انہاں دے انگاریاں انہاں دی چربی نال انگارے تے بجھ گئے نے، لیکن اصحاب محمد دی محبت دے اندر فرق دے کمی نہیں آئی۔ اینے میرے پیغمبر دے یار، اینے نبی پاک دے اصحاب جنہ محبت کی تھی تے نبی پاک نال، اور پھر حضرات اے دے اندر بھی محبت مصطفیٰ دے اندر بھی صحابہ دا ایک خاص اعزاز ہے۔ ادھر ویکھیا جے میرے مجمع دے اندر کوئی اہل تشیع بیٹھا ہے، میرے مجمع دے اندر کوئی اہل سنت بریلوی بیٹھا ہے، میرے مجمع دے اندر کوئی اہل سنت دیوبندی بیٹھا ہے، میرے مجمع دے اندر کوئی اہل سنت اہل حدیث بیٹھے۔ اج اسی محبت اظہار کرنے ہاں، بریلوی اپنے انداز نال نبی پاک نال پیار دا اظہار کر دے، دیوبندی اپنے انداز نال نبی پاک نال محبت اظہار کر دے، اہل تشیع اپنے انداز نال نبی پاک دا نال محبت اظہار کر دے، اہل حدیث اپنے انداز نال محبت اظہار کر دے۔ ذرا وضاحت کراں، کوئی کہندا ہے میں نبی پاک نال محبت کرنا وا، میں پہلے نعت کروا کر کے اظہار کرنا، میں نبی پاک نال محبت اظہار کرنا، میں سیرت دا جلسہ کرا کر کے محبت اظہار کرنا۔ میں اہل حدیث تو پوچھیا تسی نبی پاک نال محبت اظہار کر دیو تے کیویں کر دیو؟ کہندا میں رفع الیدین کرنا، نبی پاک دی سنت تے محبت اظہار کرنا، سنت تے عمل کر کے۔ میں کہا سینے تے ہاتھ کیوں بنیا؟ کہندا نبی پاک دی سنت تے نبی پاک دی سنت سمجھ کے سینے تے ہاتھ بن کے نبی پاک نے محبت اظہار کیتا۔ میں کیا شلوار گٹیاں تچھی کیوں رکھی؟ کہندا نبی پاک دی سنت تے سنت سمجھ کے نبی پاک نے محبت اظہار کیتا۔ میں کیا امام دے پیچھے فاتحہ پڑھی؟ کہندا نبی پاک دا حکم ہے، سونے دا حکم من کے آپ نے محبت اظہار کیتا۔ میں کیا امام دے پیچھے اچھی آمین کہی؟ کہندا نبی پاک دی محبت دے اندر اچھی آمین کہی۔ میرے پیغمبر دی سنت تے میں کیا رمضان دے اندر 8 تراویاں پڑھنے، کہندا نبی پاک دی سنت تے سنت سمجھ کے سنت دے نال محبت اظہار کرنا۔ کہندا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت سمجھ کے اپنے چہرے تے داڑھی رکھیے، داڑھی اس واسطے رکھیے نبی پاک نال محبت اظہار کراں۔ کہندا میں نبی پاک دے درود پاک پڑھ کے نبی پاک نال محبت اظہار کراں۔ اے صدقے جاواں میں صدیق دی صداقت تو، صدقے جاواں عمر دی عدالت تو، صدقے جاواں عثمان و حیدر دیاں وفاواں تو۔ انہاں میرے پیغمبر نال محبت دا اظہار کیتا ہے تے محبوب دا مکھڑا ویکھ کے کیتا ہے۔ صدقے جاواں کلا مکھڑا نہیں ویکھیا، میرے پیغمبر دے ہاتھ وچ ہاتھ دے کے محبت دا اظہار کیتا ہے۔ اے کلا ہاتھ وچ ہاتھ نہیں دیتا، نبی پاک دے سینے نال اپنا سینہ لا کے محبت دا اظہار کیتا ہے۔ کلا سینے نال سینہ نہیں لایا، اللہ دی قسم نبی پاک دی مہر نبوت نو ہاتھ وچ پھڑ کے محبت دا اظہار کیتا ہے۔ اے صحابہ دا اعزاز ہے، پوری دنیا کائنات دے اندر صحابہ تو بعد اعزاز اور کسی نو مل سکدا؟ او بولو مل سکدا؟ ہن جڑا ایسیاں ہستیاں دے بارے لب کھولے، انہاں دے ایمان تے شک کرے، او دے نال وڈا بے ایمان کائنات دے اندر کوئی نہیں۔ میں حضرت صدیق دی محبت اظہار کراں، مینوں غار ثور نظر آندی ہے،
صدیق دی گودیے آئے اکھاں صدیق دیاں نے مکھڑا میرے محمد آئے صلی اللہ علیہ وسلم میں عمر دی محبت ویکھاں مدینے دا بازارے ہاتھ دے اندر ہاتھ عمر فاروق دا کہندے نے سونےو تواڈے نال محبت کرنا سارے جان تو ود کے کرنا اپنی جان تو ود کے نہیں کردا آپ فرماتے ہیں لا والذی نفسی بیدہ عمر انی دیر تک تو کامل مومن نہیں ہو سکدا جنی دیر تک سانو اپنی جان نال ود کے پیار نہیں کر لیندا اوتھے ہاتھ دے وچ ہاتھ تھے تے کہندے نے سونےو آج تو بعد جان تو ود کے بھی محبت کراں گا اپنی جان تو ود کے بھی محبت کراں گا ہاتھ وچ ہاتھ سی تے میرے پیغمبر فرما رہے سن الان یا عمر عمر ہون محبت دی چاہ سہی ہے ہون پیار دا مزہ ہے اللہ اکبر اللہ میں ترتیب نال بیان کراں بڑا وقت درکار ہے لیکن ایک حدیث تانوں سنانی انشاءاللہ اجازت لے لینی توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تھکے تھکے ذرا درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم مٹھی مٹھی سونی زبان سونے دی جاگ نالو آلہ یارو شان سونے دی جنہ دا ایمان ہے میرے پیغمبر دی سارے جگ نالو شان اچھی ہے سجا چکے کو سبحان اللہ او بولو نہیں تے میں مڈوں تقریر شروع کر لینی مٹھی مٹھی سونی زبان سونے دی جگ نالو آلہ یارو شان سونے دی رب نال او دیاں نے گلاں گوڑیاں دیوے سونے نو گلی مالوریاں دیوے سونے نو گلی مالوریاں بلکہ میں جو کہاں چکیا گلی ماڈی دو شاگے ابرار تائیں کدی ویکھے چانی والے کدی سرکار تائیں چکیا گلی ماڈی دو شاگے ابرار تائیں کدی ویکھے چانی والے کدی سرکار تائیں ویکھ ویکھ سونا مکھڑا خوشیاں مہنان دیئے سواری گلی ماں والی تیز تیز جان دیئے ہویاں گیران دائیاں ہویاں گیران دائیاں ویکھ رفتار تائیں کدی ویکھے چانی والے کدی سرکار تائیں کدی ویکھے چانی والے کدی سرکار تائیں صدقے جاواں نبی پاک دے صحابہ جنہ دیاں خوبیاں اللہ نے قرآن پاک دے اندر بیان کیتیاں انہ دی محبت بھی مثالی حضرت ابو زید بن اخطب انصاری رضی اللہ عنہ بیان کر دیں مشہور صحابہ دا ذکر سن دے رہندے ابو زید دا تذکرہ سنو میرے پیغمبر دے انصاری صحابی تھوڑا جا تعارف بھی سماعت فرماڑو فرماندے نے ایک دن نا میں نبی پاک علیہ السلام واسطے نا برتن دندر پانی پا کے لے کے جا رہا سی آپ دی خدمت دندر پیش کر رہا سی اے کئی بندے نا علماء نو مل دے نے میں کئی بندیاں نو ملیا کہنا جی حضرت جی میں شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ انہاں دی خدمت کیتی ہے میں انہاں نو اپنے گھر بلا کے کھانا کھلائے یہ میرے واسطے سعادت ہے مناظر اسلام مولانا حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ اور ساڑھے گھر آئے سن میں اپنے ہتھاں نال انہاں نو پانی پیش کیتا سی کوئی حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نال رفاقت دا تذکرہ کر دے کوئی یزدانی شہید رحمت اللہ علیہ نال رفاقت دا تذکرہ کر دے اور دور حاضر دے اندر قائد ملت سلفیہ حضرت پروفیسر سینیٹر علامہ ساجد میر رحمت اللہ علیہ انہوں نے اپنی رفاقت دا تذکرہ کر دے لیکن صدقے جاواں صحابہ تو جنہ میرے پیغمبر دی رفاقت ویکھی میرے پیغمبر دی صحبت دے اندر بیٹھے فرماندے نے میں پیالے دے اندر پانی ڈالیا سی اس پیالے دے اندر نا ایک وال ڈگ گیا تے نبی پاک ویندے پیسی میں وال کٹ کے باہر سٹ دیتا نبی پاک نو اے میرا عمل ایڈا چنگا لگیا آپ فرماندے نے اللہم جمل ہو اللہ سونیا میرے ابو زید نو جمال عطا کر دے اللہ دے حسن و جمال دے اندر اضافہ فرما دے راوی حدیث بیان کر دے نے میں انہاں نو 94 سال دی عمر وچ ویکھیا انج لگدا سی جویں 33 سالاں دے جوان ہوندے نے
94 سال دی عمر دے اندر انہاں دی داڑھی وچ ایک وال بھی سفید کوئی نہیں سی. میرے پیغمبر دیاں دعاواں لگیاں فرماندے نے انہاں نال نبی پاک دا پیار بڑا سی, محبت بڑی سی. کئی صحابہ جنہاں نبی پاک نے نا لے لے کے محبت دا اظہار کیتا ہے, جویں حضرت معاذ بن جبل نو نبی پاک نے آکھیا واللہ انی لا احبک یا معاذ, معاذ مینوں اللہ دی قسم ہے مینوں تیرے نال پیار ہے. مینوں 3 واری نبی پاک نے قسم اٹھا کے آکھے معاذ مینوں اللہ دی قسم ہے مینوں تیرے نال پیار ہے. اور سارا جگ نبی پاک نال محبت دا اظہار کر دے, ایک نبی پاک اپنے یاراں نال محبت دا اظہار کر دے. پھر حضرت ابو سعید فرماندے نے سنیا جڑا حدیث اللہ دی قسم میں تے جدوں حدیث پڑھنا وا بیان کرنا میرے تے رونگٹے کھڑے ہو جاندے نے. کیا انداز سی نبی پاک دا, انہاں نال محبت دا, اور انہاں نبی پاک نال محبت کی تھی. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت ابو زید اختب انصاری رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک نے مینوں بلایا, قریب بلایا. آپ فرماندے نے ابو زید ذرا میرے قریب آنا. میں نبی پاک دے قریب ہو گیا. بزرگ میری گل نو صحیح طرح سمجھن گے. میرے پیغمبر فرماندے نے ابو زید ذرا میرے قریب ہونا. فرماندے نے میں نبی پاک دے قریب ہویا. آپ فرماندے نے ابو زید ذرا میری کمر تے ہاتھ تے مارنا, میری کمر تے ذرا ہاتھ تے پھیرنا. حضرت ابو زید فرماندے نے میں نبی پاک نے صلوات و سلام دی کمر تے انج ہاتھ پھیرنا شروع کر دیتا. نبی پاک نے صلوات و سلام دی کمر نو ہاتھ لگا رہے ہیں, انج ہاتھ پھیر دیاں نبی پاک دی مورے نبوت میرے ہاتھ دے اندر آ گئی. میرے ہاتھ دے اندر نبی پاک دی مورے نبوت آ گئی. کائنات دے لوگو او میرے پیغمبر دی مورے نبوت جدے تے آج 1500 سال بعد 29 چاک دا نوجوان قربان ہون واسطے تیار ہے. او میرے پیغمبر دی مورے نبوت جدے بارے قرآن کہندا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اس مورے نبوت دتروں اس مورے نبوت دیتوں حضرت علامہ شہید قربان ہو گئے, حضرت یزدانی شہید قربان ہو گئے. کتنے ایسے لوگ نے جنہ اس مورے نبوت ختم نبوت تو جانا دے دیتیاں نے, لیکن صدقے جاواں صحابہ و خوش نصیب نے جنہ میرے پیغمبر دی مورے نبوت نو ہاتھ دے اندر پکڑ کے ویکھیا ہے. گل نبی پاک دی مورے نبوت ختم نبوت دی ہو رہی ہے تے گل مکائیے کسے پاسے لائیے. نعرہ اگل ایمان دا ختم نبوت زندہ باد. تہاڈا بھی نعرہ ہوئی ہے, پھر کہو زندہ باد, اچھی کہو زندہ باد. تہاڈی آواز ربوے تک تے جانی چاہیے کیونکہ اپنے نیڑے. نعرہ اگل ایمان دا ختم نبوت, ختم نبوت, ختم نبوت زندہ باد. فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد, ختم نبوت زندہ. آخری لبات نے تقریر دے بول کے وقا دیو ختم نبوت, ختم نبوت زندہ باد. آدم تو لے عیسیٰ تائیں دسیا نبیاں آکے پاک محمد جگتے آنا تاج نبوت پاکے, تاج نبوت پاکے. کوئی نہیں غم سر شان دا ختم نبوت, ختم نبوت زندہ باد. فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد. حجر شجر وی کرن سلامی شان گیا لا پایا. اللہ نے محبوب اپنے نو ریجاں نال بڑھایا, ریجاں نال سجایا. ہر کوئی ہے پہچان دا ختم نبوت, ختم نبوت زندہ باد. صدقے جاواں اللہ دا قرآن. اللہ فرماندے نے اولئک الذین صدقوا واولئک هم المتقون. یہ سچے لوگ نے,
متقی لوگ نے، اے عبد لوگ نے، اے ساجد لوگ نے، اے اللہ کو ڈرن والے لوگ نے۔ اللہ دی قسمیں میں تواڈے سامنے قرآن پاک دی آیات دی شکل دے اندر صحابہ دیاں کو 25-30 خوبیاں بیان کیتیاں نے۔ اللہ رب العالمین سانو صحابہ دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ جو سنیا سنایا اللہ رب العالمین عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اس مسجد نو اللہ رہندی دنیا تک آباد فرمائے۔ اللہ رب العالمین اس مسجد نظام نو چلان والے معاونین اللہ سب دے رزق مال جان دندر برکتہ رحمتاں دا نزول فرمائے۔ اللہ میری تواڈی حاضری اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے۔ اہل بیت دے حوالے 2 جملے پڑھنے انشاءاللہ۔ جنتی شہزادیاں ساڈا سلام ہووے، جے تواڈا بھی ہوئے تو اچھی کو سبحان اللہ۔ جنتی شہزادیاں ساڈا سلام ہووے، سائیں دے نواسیاں ساڈا سلام ہووے، ہویاں جیڑیاں وی کربل دی ریت اتے، ہویاں جیڑیاں وی کربل دی ریت اتے، اونا تلاوتاں ساڈا سلام ہووے۔ جس چمن وچوں آپ دی محک آوے، اس چمن جے آوی کوئی نہیں۔ ابو بکر و عمر جتھے لیٹے گن، اس وطن جے آوی کوئی نہیں۔ جس دل وچ لگن آل محمد دی، اس لگن جے آوی کوئی نہیں۔ جویں حسین جے آ نہیں دنیا وچ، ایویں حسن جے آوی کوئی نہیں۔ پھلاں دیاں کھندیاں نے کئی قسمہ، کئی کلر تے کئی ڈیزائن، انہاں دی رنگت تک تک کے پئی کھندی دنیا فینے۔ دنیا تے 2 پھل انج دے لے جو میرے نبی دا چینے، ایک پھل دا نام حسن یارو، دوجے پھل دا نام حسین۔ جنتی شہزادیاں ساڈا سلام ہووے، سائیں دے نواسیاں ساڈا سلام ہووے۔ آخری جملہ نے محبت اظہار کرنا نے، او دسیا جنہاں نے سانو زہرا دے گھر دا رتبہ، دسیا جنہاں نے سانو حیدر دے گھر دا رتبہ، دسیا جنہاں نے سانو مدنی دے گھر دا رتبہ، اونا صحابیاں ساڈا سلام ہووے، جنتی شہزادیاں ساڈا سلام ہووے۔ 2-3 جملے بس تصویراں نے، میرا خیال ہے صبح جمعہ میں پڑھانا ہے۔ توں جیندیاں دے دکھ ونڈیا کر، نہیں ہسنا پچھوں تصویراں نے۔ اے صاحب تو پہلا میں بھائی عبداللہ صاحب دے کیمرے تے پڑھے سن، میرا 11-12 ملین ہو گئے نے۔ اللہ تعالیٰ سلامت رکھے، انہاں دی محبت قبول فرمائے۔ توں جیندیاں دے دکھ ونڈیا کر، نہیں ہسنا پچھوں تصویراں نے، اتھے تدبیراں دے چارے نہیں چل دے، جتھے تیر وجن تقدیراں دے،
جدوں ساواں دی ڈوری ٹٹ جانی اس جگ دی کہانی مک جانی تیرا سب کچھ ایتھے رہ جانا نہیں جانا نال جگیرانے توں جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے کاکھی اڑ دے لکھاں پتیاں دے ہے پھر گنیر سویرے دا ایون دی دس دی سبنانو بن جان دی کان بنیرے دا تے مالک قبری جا سوندے نے ڈر لگ دا وس دے ڈیرے دا اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے جتھے تیر وجے تقدیراں دا تے کافی ککھاں دیاں کلیاں رہن کھلیاں چونے گچ گویلیاں ٹہندیاں نے دن اوکھے سوکھے لنگ ڈاندے گلاں یاد سجنا دیاں رہندیاں نے تے جدوں موت نے آ کے پائے پھیرے مہندیاں خطاں تے لگیاں رہندیاں نے وارث شاہ ماپے ادوں یاد آندے جدوں گل مصیبتاں پیندیاں نے توں جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے اتھے تدبیراں دے چارے نہیں چل دے جتھے تیر وجن تقدیراں دے مڑ مڑ تو نے اپنیاں گتھاں نوں کدی من اپنا بھی تو لیا کر ہر وقت دے غاسے نہیں چنگے کدی کلیاں بیٹھ کے رو لیا کر تے سلا رحمی بیج گنے کیاں دا کدی اس بیج نو بولیا کر مطلب گھویں تے گھولنے کدی بن مطلب وی گھولیا کر لکھیان بغاراں وچ گلشن مالی باغ دے مکھ پر تاونا نہیں واج مارنی نہیں کسے باپ وانگوں پت کہہ کے کسے گل لاونا نہیں تے جویں لاڈ لڈائے نے ماں پیاری انج لاڈ کسے بھی لڈاونا نہیں دل روندا رہندا تاں ساڈے دے جان والے نے مڑ کے آونا نہیں توں جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش مغل چلیا کوئی پڑیا ناز تے نخریاں وچی کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد گھل چلیا اتے گھر کوئی یار مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا تے کر غور تو گت دیاں انگڑاں تے انہاں اندر فرق ضرور ہے انج فرق ہے ساری دنیا وچی کوئی جابر کوئی مجبور ہے کوئی تنگ تن دیاں کپڑیاں تو کوئی کھا مغرور ہے اس بات نو یاد رکھ تو غافل ہر ایک نے مرنا ضرور ہے تو جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے جدوں ساواں دی ڈوری ٹٹ جانی اس جگ دی کہانی مک جانی تیرا سب کچھ ایتھے رہ جانا
روندے رہنا پینا ویراں نے تیرا سب کچھ ایتھے رہ جانا روندے رہنا سجنا ویراں نے اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے جتھے تیر وجن تقدیراں دے میم موت دیان گوا وگی لوگوں وس دے شہر ویران کھو گئے الو بول دنے سنجیاں بیٹھکاں تے خالی بندیاں باج مکان ہو گئے تے جنہ باغاں دے گئے نے ٹر مالی اوتے سک کے ٹھنگراں وانگ ہو گئے یارو پتر نہیں جنہ دے جگانے اندر گم انہاں دے نام و نشان ہو گئے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وسلی علیہ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ پاک ساڈا سارے اندہ مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما میرے تو پہلا علماء کرام نے بڑے جاندار شاندار خطابات فرمائے میں طالب علم نے بھی سبق سنایا اللہ ساڑی سارے اندھی حاضری قبول فرما کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما یا اللہ اس مسجد نو بنان والے جڑے تیرے بندے اس دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ جڑے تیرے اس گھر نو آباد کر رہے نے اللہ انہاں زندگیاں دراز فرما اللہ رزق دے اندر مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما اے میرے مالک اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما اللہ چھوٹے چھوٹے بچے جوان بزرگ ماما بہنا پردے دے اندر اللہ تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے اللہ جو ضروریات لے کے بیٹھے نے اپنے غیب دے خزانے چو پوریاں فرما کوئی مقروض بیٹھا یا اللہ قرضے اتار دے کوئی بے اولاد بیٹھا یا اللہ نیک صالح نورینہ اولاد عطا فرما یا اللہ ساڑھے اندروں کسی دا کوئی بھی پیارا فوت ہو گیا اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا میرے والدین سمیت جنہ دے والدین پہنا پائی عزیز و اقارب فوت ہو گئے اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا اللہ وہ چلے گئے نے ایسا بھی چلا جانا ہے سانو قبر حشر دی تیاری کرن دی توفیق عطا فرما چھوٹے چھوٹے بچے اللہ انہاں نو ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنا جوان بیٹھے نے اللہ انہاں دیاں جوانیاں اپنی عبادت واسطے اپنے سونے دی ختم نبوت واسطے قبول فرما اللہ بزرگ تشریف فرما نے اس سفید والاں والے بزرگ اللہ انہاں دے سائے انہاں دیاں اولاداں تے تا دیر سلامت رکھنا اللہ قرآن دے اندر استاں والیاں پردے والیاں ماما بہنا استاں سلامت رکھنا پردے سلامت رکھنا اپنے قرآن دیاں خوشیاں نصیب فرمانا یا اللہ پورے مجمع دے اندر تیرا کو بندہ بے اولاد ہے یا اللہ نیک صالح نورینہ اولاد عطا فرما کوئی بیٹیاں والا بیٹھا ہے اللہ بیٹے بھی عطا فرما اللہ جنہاں نو اولاداں تا کیتیاں نے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بڑا یا اللہ اس گاؤں دے جتنے بھی معاہدین اس دنیا تو چلے گئے اللہ سب دیاں قبروں جنت دے باغ بنا یا اللہ بڑے سارے نام میرے ذہن وچ آ رہے نے میں سارے دا نام لواں بڑا وقت درکار ہے اللہ تو نام ہی جاننا ہے اپنے بندیاں دے حالات بھی جاننا ہے اللہ جڑیاں کو کمیاں کوتاہیاں ہویاں درگزر فرما کے اللہ اپنے انہاں بندیاں نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما اللہ انہاں دیاں اولاداں نو انہاں واسطے صدقہ جاریہ بنا نمازی بنا عقیدہ توحید استقامت عطا فرما اتباع سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما جنہ نوجوانہ نے آڑے دے اس پروگرام نو ترتیب دیتا محترم حافظ راشد یعقوب صاحب سید طلحہ صاحب اور بھائی بلو صاحب مولانا عبد المنان صاحب دیگر اس مسجد دی پوری ٹیم اللہ میں نو نا نہیں آندے سارے آندے تو انہاں دے نام ہی جاننا ہے انہاں دیاں نیک مراداں بھی جاننا ہے اللہ سب دیاں نیک جائز خواہشات پوریاں فرما یا اللہ وطن عزیز پاکستان دی حفاظت فرما حرمین شریف احمدیاں حفاظتاں فرما اللہ میرے ملک دے دشمنان دے عزائم خاک دے اندر ملا دے پاکستان و اسلام دا مضبوط کلا بنا دے یا اللہ جننے تیرے بندے بچے جوان بزرگ ماما بہنا یا اللہ مرن تو پہلا اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرما مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما
زندگی شان والی موت ایمان والی نصیب فرما۔ یا اللہ جنہ تیرے بندیاں اڈ دی اس خوبصورت عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ علیہ مجمعین کانفرنس دے اندر اپنا رزق حلال پیسہ خرچ کیتا، اللہ ہزاراں دے بدلے لکھاں کروڑاں ارباں خرباں عطا فرما، جنت دیاں کوٹھیاں تعمیر فرما۔ توفنا مسلما والحقنا بالصالحین، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک اللہم وبحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک واتوب الیک۔